اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد مبارك وسلم وصل عليه آمين. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا یا مولانا انك انت التواب الرحیم آمین. پروردگار عالم اپنے معبود دا واسطے معبود دی آل پاک دا واسطے اج دی اس محفل پاک نو اپنی جناب دے اندر شرف قبولیت آمین. اور اج دی اس محفل پاک دے انعقاد جو ہوتا ہے مالک جنہ بھی اجر و ثواب مرتب فرمایا، مالک سب نو تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس و پناہ دے اندر عطیتاً تحفتاً نذرانتاً عقیدتاً پیش کر دیا قبول آمین. آقا علیہ السلام دے وسیلہ و جلیلہ دے نال آقا علیہ السلام دے تمام صحابہ کرام، صحابیات، تابعین، تبع تابعین، ازواج مطہرہ، اہل بیت اطہار، سب دی ارواح مقدسات کو پیش کر دیا قبول فرما آمین. پروردگار عالم حاضرین محفل دے جن نے بھی چھوٹے بڑے نانکیو دادکیو اس دنیا پانی کو جا چکے ہیں، مالک سب دی ارواح نو اس سزا پیش کر دیا قبول آمین. پروردگار عالم بھائی مدر صاحب انہاں دے خاندان دے نال تعلق رکھن والے جتنے بھی اس دنیا پانی تو جا چکے ہیں، مالک سب دی ارواح نو اس ثواب پیش کر دیا قبول فرما آمین. پروردگار عالم جس نیک کمائی دے وچوں اے انتظام و انصرام ہویا، اس کمائی دے اندر خیر و برکت عطا فرما آمین. اس کمائی نو ظالماں دے ظلم تو، حاسداں دے حسد تو، شریراں دے شر تو اپنے حفظ و امان دے اندر جگہ عطا فرما آمین. پروردگار عالم انہاں بھائیاں نو اپنے محبوب دے صدقے، محبوب دی آل دے صدقے اتفاق و اتحاد دے نال زندگی بسر کرن دی توفیق عطا آمین. پروردگار عالم تینوں تیرے محبوب دا واسطہ، تیرے محبوب دی آل پاک دا واسطہ مالک اس بستی اتے اپنا خاص کرم فرما آمین. اتفاق و اتحاد دی دولت دے نال اس بستی نو مالا مال فرما آمین. اس بستی نو شر شیطان تو اپنے حفظ و امان دے اندر جگہ عطا فرما آمین. شریراں دے شر تو بچا آمین. پروردگار عالم اپنا کرم فرما آمین. اپنا فضل فرما آمین. وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ و نور عرشہ محمد و علی آلہ وصحبہ اجمعین.